أعوذ بالله السميع العليم من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. وأقيموا الصلاة وآتوا الزكاة واركعوا مع الراكعين. وقال النبي صلى الله عليه وسلم صلوا كما رأيتموني أصلي. سامعین محترم، ہر قسم دی حمد و ثنا اللہ ذوالجلال دی ذات واسطے جو ساری کائنات دا خالق مالک رازق قابض بگڑیا نو سنوارن والا ہے، ڈبدیا نو تارن والا ہے، نفع اور نقصان دا مالک. درود و سلام دے لائق آمنہ دے لال ساری کائنات دے سردار میرے اور تہاڈے دلا دی بہار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دی ذات گرامی تے. صاحب اور عزیز ساتھیو، جس طرح تسی احباب مسلسل خطبات جمعہ دے اندر وضو دا طریقہ، طہارت دا طریقہ یہ سندے آ رہے ہو ترتیب دے نال، اور اج انشاءاللہ العزیز اس خطبہ جمعہ دے اندر نماز دی فضیلت اور اہمیت اور نماز دا طریقہ بیان ہوئے گا. دنیا دی اندر بڑے طریقے نے، کوئی آندہ ہے جی ہے فلاں طریقہ ہے، کوئی آندہ ہے فلاں طریقہ ہے، لیکن طریقہ اوہی کامیاب ہے جیڑا مدینے والے مصطفیٰ ہے صلی اللہ علیہ وسلم. میرے بھائیو، میں سب تو پہلو نماز کی فضیلت اور اہمیت بیان کرنا چاہنا. نماز اے فارسی زبان دا لفظ ہے. کیڑی زبان دا؟ فارسی زبان دا لفظ ہے. عربی دی اندر انہوں صلاۃ کیا جاندہ ہے. میں قرآن دا مطالعہ کیتا ہے تو لفظ صلاۃ قرآن اندر 61 مرتبہ آیا ہے. اللہ ذوالجلال نے قرآن دے ہر سپاری اندر نماز دا ذکر کیتا ہے. میرے ویرو، نماز ایک اہم بہترین عبادت ہے. ایدے تو بغیر انسان دا چھٹکارا نہیں. وہ جدوں عاقل ہو جائے، بالغ ہو جائے، ادوں تے نماز فرض ہو جاندی ہے. پھر ادوں تو لے کے او دے مرن تک پھر نماز تو چھٹی مل سکتی نہیں. ہاں، نماز دی اندر کفیات دی اندر تبدیلی ضرور ہے کہ بندہ کھڑا نہیں ہو سکتا، بیٹھ جائے، بیٹھ نہیں سکتا، لیٹ جائے، لیکن نماز کسے حال اندر معاف نہیں. اگر نماز دی چھٹی ملنی ہوندی تو نبی علیہ السلام نو مل جاندی. نماز اے مومن دی معراج ہے. نماز اے مومن دا سکون ہے. نماز اے مومن دا آرام تے چین ہے. میرے بھائیو، نماز دے باری اگر میں گفتگو کرا، ایدے واسطے کافی خطبات جمعہ دی ضرورت ہے. کیوں؟ اسی اپنے مضمون نو بھی اگے لے جانا چاہتے ہیں. اگر نماز دی فضیلت اور اہمیت بیان کرا، وقت دی بھی ضرورت ہے. میرے بھائی، انشاءاللہ
چند قرآن پاک دی آیات تو صحباب دی خدمت دی اندر پیش کرانگا کہ اللہ رب العزت نے اینا مقامات پہ نماز دا ذکر کیتا ہے اور احادیث مصطفیٰ دی اندروں نماز دی اہمیت اور فضیلت بیان کرنا چاہنا۔ میرے بھائی نبی علیہ السلام نے فرمایا الصلاۃ عماد الدین، نماز دین دا ستون ہے، اور میرے آقا فرماندے نے اول ما یحاسب بہ العبد یوم القیامت الصلاۃ، قیامت دا دن ہوئے گا بندے کولو سب نالوں جیڑا پہلا سوال ہوئے گا وہ نماز دا ہوئے گا۔ میرے بھائی نماز اس قدر اہم فریضہ ہے کہ نماز کسے حال اندر بھی انسان ہو معاف نہیں۔ دعا کرو جمعے دی مبارک گھڑی ہے، اللہ سانو ساڈی زندگی دی اللہ آخری نماز بھی اللہ با جماعت نصیب فرما دے۔ اور انسان بڑا ہی خوش قسمت ہے، اللہ دنیا تو جانا ہے ہی ہے وے، اللہ سانو زندگی دی آخری نماز بھی نصیب فرما دے۔ میرے بھائی اے نماز اے انسان واسطے جنتی کنجی ہے، اے نماز راہ نجات ہے۔ میں شیخ الاسلام امام ابن قیم رحمہ اللہ دے بارے پڑھیا کہ زاد المعاد دے اندر شیخ الاسلام امام ابن قیم نے نماز دے 43 فائدے لکھے نے۔ کتنے فائدے لکھے؟ 43 فائدے لکھے نے نماز دے، کہ نماز دے اتنے بڑے فائدے نے۔ فرمان لگے انسان نو سکون چاہیے، نماز پڑھے، اپنے دکھ پریشانیاں دور کروانا چاہیے تے وہ نماز پڑھے۔ اگر انہوں رب نال ملاقات کرنی ہے نماز پڑھے، اور نماز ہی رب دے نال ملاقات دا بہترین ذریعہ ہے۔ میرے بھائیو نماز بخشش دا ذریعہ ہے، اور نماز انسان نو جہنم تو دور کر دیندی ہے، جنت دے نزدیک کر دیندی ہے۔ اے نماز ہی انسان نو رب دے قریب لا جاندی ہے۔ تو آؤ میرے بھائی اگر وہ 43 فائدے بیان کرا، ایک ایک فائدے سے گفتگو کرا، وقت دی ضرورت ہے۔ آؤ آگے اسی اپنی بات نو اگے چلانا چاہنے ہیں۔ اے نماز اسلام دا دوسرا رکن ہے، اسلام دا دوسرا رکن ہے نماز۔ تسی آکھو گے کوئی دلیل؟ اللہ ذوالجلال دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ السلام نے فرمایا بنی الاسلام علی خمس شہادت اللہ الہ الا اللہ وان محمد الرسول اللہ صلی اللہ علیہ وسلم واقام الصلاۃ وایتاء الزکات۔ میرے آقا فرماندے نے اسلام دے کتنے ارکان نے؟ 5، اور دوسرا رکن نماز ہے۔ تو میرے بھائی آئیے اس قدر اہمیت اور فضیلت ہے یہ نمازی حضرت عبداللہ بن مسعود رضی اللہ تعالی عنہ حدیث راوی نے نبی علیہ السلام دے کولوں پوچھیا گیا ای العمل احب اللہ عز و جل، کہ رب نو کیڑے کیڑے عمل بڑے ہی پسند نے؟ سونیو ذرا دسو تے صحیح۔ آپ نے فرمایا الصلاۃ لوقتھا، نماز نو او دے وقت ادا کرنا اے رب نو عمل بڑا ہی پسند ہے۔ تے ثم بر الوالدین ثم الجہاد فی سبیل اللہ، والدین نال نیکی کرنا رب نو اے بھی عمل بڑا پسند ہے۔ اللہ دے رستے اندر جہاد کرنا اے بھی رب نو عمل بڑا پسند ہے۔ تے آؤ میرے ویرو میں او مقامات تو احباب دی خدمت دی اندر رکھنا چاہنا ہے جتنی اللہ ذوالجلال نے اے نماز کا ذکر کیتا ہے۔ نماز الصلاۃ، الصلاۃ بامانا میرے بھائی دعا ہے، الصلاۃ
बामाना नमाज, नमाज का की मान है कि बंदगी की जाए। और रब आंदा वमा खलकतुल जिन्ना वल इंसा इल्ला लियाबुदून, कि मैं जिन्ना और इंसाना नू पैदा कीता ते किस मकसद वास्ते? अपनी इबादत वास्ते। ते अल्लाह रब्बुल आलमीन दा कुरान सुन लो, अल्लाह जुल जलाल ने जिथे मोमना दिया और खूबियां नू बयान फरमाया, उथे मोमिन दी एक ये भी खूबी नू बयान फरमाया कि मोमिन जेड़ा हुंदा है ओ नमाजी हुंदा है। मोमिन जेड़ा हुंदा है ओ नमाज पढ़दा हुंदा है। मोमिन जो हुंदा है ओ नमाज नाल प्यार करदा है। और वीरो नमाज नाल प्यार करो, एदे नाल मेरे मुस्तफा नू बड़ा ही प्यार है। आइए जरा मेरे भाई, अल्लाह जुल जलाल फरमाते ने, ये मेरे प्यारे पैगंबर जनाब मोहम्मद सल्लल्लाहु अलैहि वसल्लम, अल्लाह जुल जलाल ने फरमाया अलिफ लाम मीम ज़ालिकल किताब ला रैब फीह। अल्लाह जुल जलाल ने पहलो इस किताब का तारफ करवाया है। और लोगों ये किताब कैसी किताब है? यानी कुरान मजीद है। फरमाया ला रैब फीह, ये अंदर किसी किस्म का कोई शक व शुबा नहीं। हुदल लिल मुत्तकीन, ये मुत्तकीन वास्ते हदायत है, मुत्तकीन वास्ते हदायत का जरिया है। और अल्लाह जुल जलाल ने मोमना दिया खूबियां नू बयान फरमाया, मोमना दिया सिफात दसिया ने। फरमाया मोमिन कौन है? अल्लज़ीना युमिनून बिल गैबी। अल्लाह जुल जलाल फरमांदे ने मोमिन कौन जेड़े गैब ते ईमान रखन वाले। असी रब नू वेख्या नहीं, साडा ईमान है कि साडा रब है वे। असी नबी नू नहीं वेख्या, साडा ईमान है कि नबी है ने। असी फरिश्तियां नू नहीं वेख्या, साडा ईमान है कि फरिश्ते मौजूद ने। मेरे भाई यौम आखिरत नू नहीं वेख्या, साडा ईमान है कि यौम आखिरत है मौजूद है, एक दिन आने वाला है। आखिरत का दिन एक दिन आने वाला है। अल्लज़ीन युमिनून बिल गैबी व युकीमून सलात। मोमिन कौन है? जेड़े नमाज़ां नू कायम करने वाले। मोमिन कौन है? जेड़े नमाजी पाबंदी करने वाले ने। आओ वीरो मोमिन किड्डे चंगे ने। व मिम्मा रज़क़नाहुम युनफिकून। अल्लाह जुल जलाल दे दिते होए माल चो खर्च करने वाले मोमिन ने। आओ एक होर मुकाम सुनते जाना है। अल्लाह जुल जलाल ने इथे भी नमाज का जिक्र फरमाया है ते नाल मोमिन दिया खूबियां नू बयान फरमाया है। अल्लाह जुल जलाल फरमाते ने इन्नमल मोमिनून अल्लज़ीना इज़ा ज़ुकिरल्लाहु वजिलत कुलूबुहुम व इज़ा तुलियत अलैहिम आयातुहु ज़ादतहुम ईमाना व अला रब्बिहिम यतवक्कलून। अल्लाह जुल जलाल ने इथे भी ते मोमिना दिया खूबियां दसिया ने। मोमिन कौन ने? जदों उन्हां दे सामने रब दा कुरान पढ़िया जांदा है, जदों उन्हां दे सामने रब दा जिक्र कीता जांदा है, वाजिलत कुलूबुहुम, उन्हां दे दिल डर जांदे ने। ते जदों उन्हां दे
سامنے قرآن پڑھیا جاندہ ہے زادتہم ایمان انہاں دے ایمان بڑھ جاندے نے تیسری اللہ ذوالجلال نے فرمایا ہے وہ اپنے رب دے توکل کرنے والے اپنے رب دے بھروسہ کرنے والے اور چوتھی صفت کیے اور نمازہ دی پابندی کرنے والے اور ویروں میں اگر نماز دیئے اہمیت فضیلت داستا جاوائے وقت دی ضرورت ہے اور اسی اپنے ٹاپک وال آنا چاہنے ہیں اور کیے صلو کما رأیتمونی اصلی اور نماز او میں پڑھو جے میں میرے مصطفیٰ نو تسی نماز پڑھ دیا ویکھے آئے کوئی آندہ جی میری نماز حنفی ہے کوئی آندہ میری نماز شافی ہے کوئی آندہ میری نماز جڑی مالکی ہے کوئی آندہ میری نماز حملی ہے رب ذوالجلال دی قسم اے امام ساڑھے واسطے قابل احترام نے امام ابو حنیفہ ساڑھے واسطے قابل احترام ہے امام مالک ساڑھے واسطے قابل احترام ہے اور امام شافی ساڑھے واسطے قابل احترام ہے تے امام احمد بن حنبل ساڑھے واسطے قابل احترام ہے اسی سارے امامانو من دے آئے اسی انہا دا ادب کر دے آئے اسی انہا دا احترام کر دے آئے لیکن اطاعت کر دے آئے سرہ محمد مصطفیٰ دی صلی اللہ علیہ وسلم نبی علیہ السلام دی تابعداری کر دے آئے آپ دی وفاداری کر دے آئے اور جتھے آپ دی گل آ جائے اسی کدی نہیں ہے گا کہ میری امی نہیں مندی میرا ابو نہیں مندہ میرا چاچا نہیں مندہ میرا مولوی نہیں مندہ میرا مفتی نہیں مندہ اوہ اللہ دی قسم اہل حدیث دی محبت کی جتھے مدینے والے مرشد پاک دی گل آ جائے او تے ساری گل پیچھے رہ جاندیاں نے او دو مدینے والے مصطفیٰ دی بات نو اگے رکھیا جاندہ ہے آو آقا فرماند نے نماز او میں پڑھو جے میں منو پڑھ دیا بیکھیا میں نہیں بیکھیا تسی نہیں بیکھیا اور میری آقا نو نماز پڑھ دیا بیکھیا تے کنہ بیکھیا اوہ جی آواز نہیں آئی نماز پڑھ دیا کنے ویکھیا صحابہ نے ویکھے آئے تو آنو میرے نال بولنا ہوئے گا گل دا مزہ بھی تائیون ہے میرے نال اکھاں میں چکھاں پایا کرو دھیان میرے وال کریا کرو جنہیں نیوی پاک بہنی ہے بے شک بار بہ جائے جنہیں میرے کول بہن ذرا میرے وال توجہ کر کے بیٹھنا ہے میں جو تو آڈا پائی انی محنت کر کے تو آڈے واسطے تے پھر تسی تھلے دھیان کر کے بیٹھ جاؤ میری محنت ضائع ہو جائے گی آؤ میرے بھائی صلو کما رأیتمونی اصلی نماز او میں پڑھو نا جے میں میرے مصطفیٰ نو پڑھ دیا ویکھی آئے اور ساری عمر بندہ نماز ہے حنفی پڑھتا روے ساری عمر نماز حملی پڑھتا روے یہ ساری عمر تے نماز مالکی پڑھتا روے اے جی میری شافی نماز ہے اللہ دی قسم او نماز نہیں جے دی اندر طریقہ مصطفیٰ نہیں اور نماز ہو سکتی اور نماز نہیں جے ہو سکتی آؤ نہ ہون طریقہ ہے مصطفیٰ بھی سن دے جانا ہے میرے آقا دی نماز کہنے آؤن صحیح بخاری دی روائے ذرا سن دے جانا ہے میرے بھائیو توجہ دی ضرورت ہے اے کون سیدنا مالک بن حویرث رضی اللہ تعالی عنہ نبی علیہ السلام دے کول 20 دن قیام فرمایا کنے دن
20 دن قیام فرمایا تے میرے آقا علیہ الصلوۃ والسلام دے مگر 20 دن نمازاں پڑھیاں تے 20 دن کنیاں نمازاں 100 نمازاں میرے آقا علیہ الصلوۃ والسلام دے مگر پڑھیاں نے ہن مالک بن حویرث دے چہرے تے اثرات اداسی دے ہوئے نے تے میرے آقا فرماندے نے مالک مینوں جا بدا تو پیچھے اپنے علاقے والے جانا چاہنا ہے ہاں ہاں سونیا میں جانا چاہنا ماں تے نبی علیہ الصلوۃ والسلام نے فرمایا مالک چلا جا پر گل ایک ہی ہے میں محمد تینوں نصیحت کردا صلی اللہ علیہ وسلم اور نصیحت کی صلو کما رأیتمونی اصلی اور مالک نماز اومی لوگاں نو جا کے دسنی ہو جے میں محمد نو پڑھ دیا بیکھے آئے صلی اللہ علیہ وسلم حضرت حذیفہ بن جمال رضی اللہ تعالی عنہ نے ایک بندے نو مسجد کے اندر نماز پڑھ دیا بیکھی ہے بڑی کاری کاری نہ نماز پڑھ رہا وا رکوع بھی تیزی نال کر رہا وا قیام بھی اچھا نہیں کر رہا سجدہ بھی بڑی تیزی نال کر رہا وا حضرت حذیفہ بن جمال رضی اللہ تعالی عنہ فرماندے نے اور کنی کی دیر ہو گئی ہو پروانیاں ایویں نماز پڑھ دیا آندا مینوں 40 سال ہو گئے نے میں ایویں نماز پڑھ رہا وا حضرت حذیفہ بن جمال کہندے نے اور سن لے جے تینوں اس حال اندر موت آئے گی تے تینوں دین فطرت نہیں آئے گی دین محمد تے موت نہیں آئے گی صلی اللہ علیہ وسلم میرے بھائی آؤن ایک اور حدیث سن لو اللہ ذوالجلال دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم آقا علیہ الصلوۃ والسلام مسجد نبوی دے اندر تشریف فرمانے ایک بندہ آن والا ہے آن کے نماز پڑھی ہے بڑی جلدی نہ نماز پڑھی ہے تے آن کے کی اندر السلام علیکم یا ایوہ النبی اے نبی تو آڈے تے سلام ہوئے میرے بھائی آقا علیہ الصلوۃ والسلام نو سلام کر دے آپ نے کی فرمایا ارجع فصلی فإنک لم تصلی اور واپس ہو جا تو نماز پڑھی یہ گل نمازوں نے پڑھی نہیں سی تے میری آقا کی فرما دے نے ارجع لوٹ جا واپس ہو جا تو نماز نہیں پڑھی انہیں پھر پڑھ کے آیا ہے آقا پھر کہندے نے ارجع واپس ہو جا تو نماز نہیں پڑھی پھر گیا 3 مرتبہ آقا علیہ الصلوۃ والسلام نے انہوں دسیا تو واپس ہو جا ہن تو نماز نہیں پڑھی دھیان دے سونیو مینوں نماز پڑھن دا طریقہ ہی دس دیو آقا علیہ الصلوۃ والسلام نے پھر کیویں نماز دا طریقہ دسیا ہے آؤ جیڑا میں آج دسنا چاہنا اللہ دی قسم ساڈی نماز دیکھو قرآن تو بعد اگر کسی کتاب دا مقام اور صحیح بخاری ہے بھیرو کھولو بخاری پڑھو بخاری دیکھو بخاری مطالعہ کیجئے بخاری دا اگر ساڈی نماز بخاری نہ ملدی ہوئے ساڈی نماز مکے نہ ملدی ہوئے ساڈی نماز مدینے نہ ملدی ہوئے ساڈی نماز غلط ہے اگر ساڈی نماز او نماز نہیں جیڑی میرے ابو بکر پڑھتے رہے جیڑی میری عمر پڑھتے رہے عثمان پڑھتے رہے علی المرتضیٰ پڑھتے رہے طلحہ سعد زبیر سعید 1,44,000 صحابہ اور نماز پڑھتے رہے آج انہاں دی نماز دیکھ لو جیڑی نماز
ابو بکر صدیق دی سی، جیڑی نماز میرے عمر دیئے، جیڑی نماز میرے عثمان دیئے، جیڑی نماز میرے علی المرتضی دیئے، رب کعبہ دی قسم او ہوئی نماز آج اہل حدیث دیئے لوگوں صلو کما رأیتمونی او صلی جے میں میرے مصطفیٰ نے نماز پڑھی او میں نماز پڑھو، نماز تو قابل قبول ہوئے گی۔ آئیے ذرا میرے بھائی کھولیے بخاری، پڑھیے بخاری، دیکھیے بخاری، میرے آقا ہن نماز پڑھن لگے نے تے نماز کیویں پڑھنی ہے؟ اے دیکھو اینا دوواں ہتھاں نو اٹھا لینا، اے انگلیاں نو نہ بند کرنے نہ کھولنے زیادہ عام حالت ہے میرے بھائی، اے کنہ دی لو جڑی ہے اے دے برابر جا کندیاں دے برابر اس طرح کر کے تسی ہاتھ اٹھا لینے نے تے اپنی زبان تو کہنا ہے اللہ اکبر، کی کہنا ہے؟ اس طرح نہیں رفع دین کرنا، دیکھو رفع یدین ہاتھوں کو تسنیہ دسی ہے، یدین رفع بلند کرنا، میرے بھائی ہون کی ہے تسی کنہ نو اے کنہ نو ہاتھ نہیں لاؤنا جا منہ تانو نہیں چکنا، کئی بندے اے تامو چک دینے کنہ نو ہاتھ لاؤن دینے، حالانکہ حکم کی ہے جدوں تسی نماز پڑھنی ہے تو اڈا رخ قبلہ ہونا چاہیے قبلے وال، تے جدوں قبلے وال تو اڈا رخ ہی نہیں تسی تو اوپر بیکھی جا رہے ہو، سامنے بیکھنا ہے تے جدوں نماز پڑھنی ہے سب تو پہلو اپنا لباس بھی چیک کرنا ہے، کیونکہ ناف تو لے کے گوڈیاں تک جڑا ہے اے بندے دا ستر وے تے باز نوجواناں دے لباس ہی ایویں دے ہوندے نے جے رکوع جاندے نے سجدے جاندے نے کمر والا حصہ جڑا ہے خالی ہو جاندا ہے، پھر مسئلہ پوچھ دے نے حضرت جی میری نماز ہوگی ہے کہ نہیں؟ اور نماز واسطے لباس اچھا ہونا چاہیے، بہترین ہونا چاہیے، صاف ستھرا ہونا چاہیے، تے ویرو ہن دیکھ لو آ گئے ہو مسجد دی اندر، ہن تسی کھڑے ہون لگے ہو نماز واسطے تے میرے بھائی ہن جڑے نے اے لتاں جڑیاں کھولنیاں نے اپنے پیر کھولنے نے اپنے جسم دے مطابق، نال دا تہاڈا بھائی تنگ نہ ہوئے، جسم دے مطابق تسی اپنے پیر کھولنے نے تے ہن نیت کی ہے، نیت نماز دی ہے، زبان تو نہیں کہنا 4 رکعت نماز فرض اللہ واسطے پیچھے اس امام دے، اور نماز عربی اندر ہے تے نیت پنجابی اندر ہے، مینوں دسو تے صحیح نہ اللہ دی قسم میری آقا علیہ الصلوۃ والسلام نے فرمایا ہے انما الاعمال بالنیات، اور تسی کوئی بھی عمل کر دے ہو تو آڈا دل ویکھیا جانا ہے، آؤ ویروں ہن نیت کر لیے تے سب تو پہلو نیت ضروری ہے، نماز واسطے نیت دا ہونا ضروری ہے، تے جے دیاں 2 رکعتاں لنگ جاندیاں نے او پھر کی نیت کرے 2 رکعتاں اس امام دے تے 2 رکعتاں میں اپنیاں کھڑیاں ہو گئے، پھر ایویں دی نیت کرے گا۔ آؤ نا میرے ویرو اے ساڈے پاکستان اندر ہی اے کام چلیا نیت والا، رب کعبہ دی قسم اور کاموں کی دے باسیو، اور میرا یزدانی شہید بھی ایک گلہ کردہ چلا گیا ہے، میرے شاہ عبدالغنی بھی لوگاں نو سمجھاندے چلے گئے، میرے اسلاف بھی ایک گلہ کردے چلے گئے، ہاتھی چی قرآن پھڑ لینا تے ایک ہوئی گل کہنی ہے، اویا جڑی نیت تسی کر دے ہو مینوں اللہ دے پیغمبر تو ثابت کر دو،
یزدانی صبح ہون تو پہلو پہلو تیرا مسلک اپنا لوے گا ویرو آن گل ہوئی ہے صلو کما رأیتمونی او صلی نماز پڑھنی ہے کہ میں پڑھنی ہے اسی کدی اپنے ابے دی گل نہیں کیتی کدی اسی اپنے وڈیریاں دیا گلاں نہیں کیتیاں اسی آنے نماز پڑھو او میں پڑھو جے میں میرے مصطفیٰ نے پڑھی ہے او میں نماز پڑھو جے میں صحابہ نے پڑھ دیا دیکھی آئے ہن اللہ اکبر کہہ لینا ہے تے میرے بھائیوں ہن کی کرنا ہے وائل بن حجر رضی اللہ تعالی عنہ ایک کون نے یمن دا سردار ہے تے 9 ہجری اندر مسلمان ہون والا ہے آقا علیہ السلام نو نماز پڑھ دیا ویکھ دیا تے آقا علیہ السلام نے اللہ اکبر کہہ کے ایک ہاتھوں نے کتھے بننے نے علا صدرہی علا زراہی اے زراہی یعنی اے انگلی تو لے کے کونی تک اے جڑی ہے میرے بھائی انہوں زرا بولیا جاندہ ہے میرے بھائی غور کر دی جانے ہون کھبا ہاتھ پہلوں بن لینے تے سجا ہاتھوں دے ہوتے اس طرح گوٹ تے گوٹ ہوئے اے چیزیں تے سینے تے ہاتھ بن لینے نے ناف تے ہاتھ نہیں بننے اور ناف تے ہاتھ بنن والا اے بھی ویکھ لو میرے کل قرآن میں توانو پھر کہنا میں دین دا طالب علم جاؤ منو صحیح سند نال اے روایت بیان کر دو کمزور نہ ہوئے ضعیف نہ ہوئے اللہ دی قسم میں ناف تے ہاتھ بنن واسطے تیار ہوں اور میری آقا نے سینے تے ہاتھ بننے نے انہاں ہی بھائیاں نے رولا پایا اے جی عورت جیڑی ہے اے سینے تے ہاتھ بننے گی مرد جیڑا اے ناف تے ہاتھ بننے گا اور ویرو نہ مرد تے نہ عورت دی نماز اندر کوئی فرق نہیں ہاں احکام و مسائل اندر فرق ہو سکتا ہے جی عورت جیڑی ہے انہیں سر تے ڈبٹا لے کے نماز پڑھنی ہے عورت جیڑی ہے امام ترو اگے نکل کے امامت نہیں کرائے گی اور صاف اندر کھڑی ہو گئی امامت کروائے گی اور لوگوں اسی آمنے آؤ نہ حدیثاں دا مطالعہ کرو اسی آمنے اور لوگوں حدیث نال پیار کرو اے مرد تے عورت دی نماز اندر کوئی فرق نہیں کہ میں مرد رکوع کر دے اے میں عورت نے کرنا ہے جے میں مرد سجدہ کر دے اے میں عورت نے سجدہ کرنا ہے کھولو بخاری پڑھو بخاری صحیح مسلم پڑھ کے دیکھ لو سنن ترمذی پڑھ کے دیکھ لو سنن نسائی پڑھ کے دیکھ لو سنن ابن ماجہ پڑھ کے دیکھ لو میرے بھائی ہن ہاتھ بن لینے سینے دے ہن نظر کتھے رکھنی ہے حضرت انس رضی اللہ تعالی عنہ آقا علیہ السلام فرما دینے یا انس اجعل بصرک حیث تسجد میری آقا فرما دینے انس بلال انس پیارے ہن نماز اندر کھڑے ہو گئے ہو تے تسی ہن اپنی نظر جیڑی ہے سجدے والی جگہ تے رکھنی ہے نماز اندر کھڑے ہو گئے سجدے والی جگہ تے تہاڈی نظر ہونی چاہیے دائیں بائیں نہیں ویکھنا پکھے نہیں ویکھنے اے بلباں بل نہیں ویکھنا تسی ویکھو اکھاں نماز پڑھ دیا کئی ساتھی اکھاں بند کر لیندے نے اکھاں بھی نہیں جے بند کرنیاں یہ ذہن اندر رکھیا جائے تے نظر بھی سجدے والی جگہ تے رکھنی
ہے تے ہن کی ہے ہن میرے بھائیو اللہ ذوالجلال توفیق دے دے تے دعائے استفتاح اللہم باعد بینی و بین خطایائی کما بعدت بین المشرق والمغرب اگر آندی ہے تے بڑی خوشی دی گل ہے نہیں آندی تے سبحانک اللہم و بحمدک و تبارک اسمک و تعالی جدک و لا الہ غیرک ہن تعوذ پڑھنا ہے تسمیہ پڑھنی ہے اس تو بعد امام کی اندر بسم اللہ الرحمن الرحیم الحمدللہ رب العالمین الرحمن الرحیم مالک یوم الدین ایاک نعبد و ایاک نستعین اهدنا الصراط المستقیم صراط الذین انعمت علیہم غیر المغضوب علیہم ولا الضالین یعنی انہوں سورت فاتحہ کیا جاندہ ہے تے میری آقا فرماندے نے یہ بھی صحیح بخاری دی روایت ہے لا صلاۃ لمن لم یقرأ بفاتحۃ الکتاب آقا فرماندے نے سورت فاتحہ تو بغیر نماز نہیں ہندی کون کہہ رہے نے آمنہ دلال ساری کائنات دے سردار جناب محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم فرماندے نے کہ فاتحہ تو بغیر نماز ہندی اور فجر ہوئے ظہر ہوئے عصر ہوئے مغرب ہوئے عشاء ہوئے اے میں بدنام کیتا ہے اے جی نہ فاتحہ نہ درود مر گیا مردود اسی فاتحہ دے بھی قائل ہیں اسی درود دے بھی قائل ہیں اسی اللہ دی قسمیں پڑھتے ہیں اور پڑھتے رہاں گے امام دے پیچھے ہوئیے تا فاتحہ پڑھاں گے اسی کلے ہوئیے تا فاتحہ پڑھاں گے جدو میرے آقا نے فرمایا فاتحہ تو بغیر نماز ہندی اے دیکھو حضرت عبادہ بن سامت رضی اللہ تعالیٰ عنہ کھولو بخاری میں تکنہ لے آؤ بخاری پڑھ کے دیکھو اگر میں غلط بیان نہیں کرا او سزا ہے جو چور دی سزا ہے اے دیکھو اللہ دے پیغمبر دے مگر فجر دی نماز پڑھ رہے نے کیڑی نماز پڑھ رہے نے فجر دی نماز پڑھ رہے نے تے میری آقا قرات کر رہے نے آپ تے بڑی بوجھل ہو رہی ہے بھاری ہو رہی ہے تے جدو سلام پھیری ہے تے میری آقا فرماندے نے اے میرے پیارے صحابہ کی پڑھتے ہو سونیو جو جو تسی تلاوت کر دے ہو اسی مگر وہی تلاوت کر دی ہے تے میری آقا کی فرماندے نے نہیں اے میرے صحابہ سوائے سورت فاتحہ تو اور تسی امام دے مگر کچھ نہیں جے قرات کرنا جدو تسی سورت فاتحہ پڑھنی ہے امام نے ادو تسی بھی پڑھنی ہے امام وقفہ دی رہی ہے الحمدللہ رب العالمین تے تسی بھی کہو الحمدللہ رب العالمین تے جان دے ہو سورت فاتحہ دے بارے آقا علیہ السلام نے فرمایا ہے اللہ ذوالجلال دے پیغمبر جناب محمد صلی اللہ علیہ وسلم اللہ ذوالجلال دے پیغمبر نے فرمایا ہے اے جڑی سورت فاتحہ بندہ پڑھدا ہے اللہ ذوالجلال فرماندے نے میں اپنے تے اپنے بندے دے درمیان اس سورت نو تقسیم کر لیا ہے جدوں میرا بندہ آندا ہے الحمدللہ رب العالمین آسمان دا رب کی آندا ہے حمیدانی
عبدی میرے بندے نے میری تعریف کی ہے الرحمن الرحیم تے کی آندا رب اسنا علیہ عبدی میرے بندے نے میری ثنا بیان کی ہے مالک یوم الدین مجدنی عبدی میرے بندے نے میری بزرگی بیان کی ہے اگے کی آندا ہے ایاک نعبد و ایاک نستعین کی ترجمہ اسی اللہ عبادت کر دیے تے صرف تیری ہی کر دیا تے مدد مانگ دیا صرف تیرے کولو ہی مانگ دیا تے پھر نماز تو بات کی آندا ہے المدد فلاں المدد فلاں المدد فلاں نماز اندر ہم ہے ایاک نعبد و ایاک نستعین جائے جملے تے غور کر لے جا اپنی الفاظاں تے غور کر لے اللہ دی قسم اگے کی آندا ہے اہدنا الصراط مستقیم اللہ کہندا ہن اے میرے تے میرے بندے دا معاملہ ہے اگے کی آندا ہے صراط الذین انعمت علیہم صراط الذین صراط الذین صراط الذین انعمت علیہم اللہ مینوں راستہ دکھا دے انہاں لوگاں دا دکھا دے جنت تو اپنا انعام کیتا ہے اور انعام یافتہ کون ہے تے قرآن قرآن دی تفسیر کرتا ہے وَمَن يُطِعِ اللَّهَ وَالرَّسُولَ فَأُولَئِكَ مَعَ الَّذِينَ أَنْعَمَ اللَّهُ عَلَيْهِمْ مِنَ النَّبِيِّينَ وَالصِّدِّيقِينَ وَالشُّهَدَاءِ وَالصَّالِحِينَ وَحَسُنَ أُولَئِكَ رفیقا میرے بھائی ہون کی ہے سورہ فاتحہ پڑھ لی ہے سورہ فاتحہ تو بعد اے بیکھونا وَإِذَا قَالَ الْإِمَامُ وَلَلضَّالِّينَ فَقُولُوا آمِينَ تے جدو آمین کہنی ہے یعنی امام نے آکھیا وَلَلضَّالِّينَ تے تسی کی کہہ رہے جنہ کہنا وہ بولو آج مکہ بھی گونج دے آمین نال مدینہ بھی گونج دے آمین دے نال تے حضرت علی المرتضی رضی اللہ تعالی عنہ فرما دے نے اسی اللہ دے پیغمبر دے مگر نماز پڑھ دے سا او دو اے خجورہ دے چھپڑا ہوندا سی تے جدو آمین کہندے سی او دی آواز سے نال او چھپڑا کمب جایا کردا سی اتنی اونچی آواز سے نال آمین کیا کرتے سو اللہ دی قسم کڈے خوش نصیب ہو صلو کما رأیتمونی اور صلی اے آمین ساڈے کولے آؤ میں ایک گل سنا دا جاوا ایک شیخ نے گل سنائی ہے آندے میرا ایک رشتہ دار میرا ایک عزیز ہے بہت بڑا عالم دین ہے اور نماز پڑھنے واسطے چلا گیا ہے پراواں دی مسجد چلا گیا ہے تے جدو امام نے آکھیا وَلَلضَّالِّينَ آندے میں آکھیا آمین تے جدو سلام پھیری ہے امام کی آکھن لگی ہے گل سن والی ہے آندے اے کیڑے سور نے آمین آکھی ہے کیڑے سور نے آمین آکھی ہے حضرت صاحب کھڑے ہو گئے آندے نے میں آمین آکھیا کہہ لگے نے تو نہیں آمین کہندا آندہ جی میں بھی آمین کہنا چل میں اچھی کہنا تو چھوٹا سور میں بڑا سور صحیح جی آمین کہن لگے سور بنا رہی ہے تم ہی تے
آمین کہنا ہے، تو آستہ کہنا ہے، میں بلند کہنا ہے، کیونکہ میرے پیغمبر نے آکھی ہے اچھی آواز نال آمین کہنی ہے۔ سلو کما رأیتمونی اصلی، آؤن میرے بھائیو ہن قیام تو چلنے ہیں تے کی کرن لگے ہیں، کی کر لگے ہیں، رفع یدین کر لگے ہیں۔ اے میں اندے ہو اے رفع یدین اول وقت اندر کیتا ہے، بعد اندروں ختم کر دیتا ہے۔ پونے 600 حدیثہ نے رفع یدین دے بارے میرے ابو بکر صدیق رضی اللہ تعالی عنہ اس گل دے گوانے حضرت عطا بن نبی رباح دے کولوں سوال کیتا گیا ہے تے جان دے ہو عطا بن نبی رباح کونے؟ امام ابو حنیفہ دے استاد نے، اور امام ابو حنیفہ دے نے عطا جو گل کہندا ہے او سکا کہندا ہے، سچی گل کہندا ہے۔ تے میرے بھائی عطا دے کولوں سوال ہویا ہے جی تسی کیوں رفع یدین کرتے ہو؟ آندے میں عبداللہ بن زبیر نو میں کرتیاں ویکھیا ہے۔ عبداللہ بن زبیر کون نے؟ اے حضرت ابو بکر صدیق دے نواسے نے۔ حضرت عبداللہ بن زبیر کولوں پوچھیا گیا ہے تسی کیوں رفع یدین کرتے ہو؟ آندے نے میں اپنے نانے ابو بکر صدیق نو ویکھیا ہے۔ ابو بکر دے کولوں پوچھیا گیا ہے تسی کیوں رفع یدین کرتے ہو؟ تے حضرت ابو بکر صدیقی امے میں صلیت خلف رسول اللہ، میں اللہ دے پیغمبر دے پیچھے نماز پڑھی تے میں آپ نو ویکھیا جدوں رکوع تے جاندے نے تے رفع یدین کر دینے۔ مجمع زوائد دی اندر حضرت عقبہ بن عامر رضی اللہ تعالی عنہ فرماندے نے نبی علیہ السلام نے فرمایا ہے جدو بندہ رفع یدین کردا ہے اللہ ذوالجلال ایک ایک انگلی دے بدلے ایک نیکی عطا فرما دیندے نے۔ ایک وری رفع یدین کریے 10 نیکیاں مل دیاں، کنیاں نیکیاں؟ ایک وری رفع یدین کرن نال 10 نیکیاں۔ تے میں 5 نمازاں جڑیاں فرض نمازاں نے، صرف فرض ہی فرض، میں انہاں نمازاں دی اندر گنتی کیتی ہے بندہ 51 مرتبہ رفع یدین کرتا ہے۔ کنی مرتبہ؟ 51 مرتبہ 5 نمازاں دی اندر رفع یدین کرتا ہے۔ ایک رکعت دی اندر 3 مرتبہ جانی تکبیر تحریمہ اللہ اکبر، اور رکوع تو جان تو پہلو آکی کہندہ اللہ اکبر، رکوع تو اٹھ کھلویا سمی اللہ لمن حمیدہ۔ ایک رکعت دی اندر تے میں 5 نمازاں دا میں لاریاں سا 51 مرتبہ بندہ رفع یدین کردہ ہے تے دسو ایک واری 10 نیکیاں تے جیڑا 51 مرتبہ کرے کنیاں نیکیاں؟ کنیاں نیکیاں؟ اور کاموں کی والیوں توڑا صاحب بڑا تیز ہے، کنیاں نیکیاں؟ 2210۔ میں کہنا کیا بات ہے، ریاضی جو تو آنے چنگے نمبر آگے ہونے نے، کوئی ریاضی دا ماسٹر تو آنوں کوئی چنگا مل گیا ہونے۔ آؤ اوہ 510 نیکیاں، اللہ دی قسمیں میرے مصطفیٰ دی سنت دی اندر کتنی برکت ہے۔ اوہ لوگوں اس امت دا بہترین گواہ میرے ابو بکر صدیق نے لے آؤ، ابو بکر صدیق جیسا کوئی انسان لے آؤ، کوئی پوری زمین تے ابو بکر جیسا کوئی گواہ لے آؤ۔ ابو بکر صدیق کہہ رہے نے میں اللہ دے پیغمبر دے مگر نماز پڑھیے، آپ رکوع تو جان لگیا رفع یدین کر دے، اٹھن لگیا رفع یدین کر دے۔ میرے بھائی اس تو بڑی اور کیا دلیل ہو سکتی ہے؟ اگر میں اکیلا رفع یدین تے گفتگو کرا وقت ہی ضرورت ہے۔ ویرو آؤ
سلو کما رأیتمونی اصلی، اور نماز اومے پڑھو جے میں میرے مصطفیٰ پڑھتے رہے، اور بابیاں نو تانے مار لے اے شریر کوڑیاں کروں دھمہ ہلاؤں دینے، اے ہمیں مکھیاں چاہتے رہندے نے۔ پتر پتا تے قیامت رو لگنا ہے کہ مکھیاں چاہتے رہے سی کہ شریر دھمہ ہلاؤں دے رہے سی، جی تو کہنا ہے نا سحکن سحکن لمن خیر بعدی، پرے ہٹ جو پرے ہٹ جو، تسی آج میری آگے ہو جھانپین واسطے، تسی ہو بد نصیب ہو جیڑے ہم دے ہو کہ نہیں نہیں اے نماز حنفی ٹھیک ہے، میں آندہ نماز محمدی ٹھیک ہے، یہ آندہ نماز مالکی ٹھیک ہے، میں آندہ نماز محمدی ٹھیک ہے، یہ آندہ نماز شافی ٹھیک ہے، میں آکھا نماز محمدی ٹھیک ہے۔ مینوں پیار نہ دسو تسی دنا لوگو اہل علم لوگو جدو اے چارے امام نہیں سن، جدو اے چارے امام نہیں سن، او دو لوگ کیڑے طریقے تے نماز پڑھتے سن؟ اوہ او دو کیڑا طریقہ سی؟ چلو ہون تے نماز حنفی آ گئی ہے، نماز مالکی آ گئی ہے، شافی آ گئی ہے، حنبلی آ گئی ہے، جدوں اے چارے امام نہ سن، او دو لوگ کیڑے طریقے تے نماز پڑھتے سن؟ اے او دو کیڑی نماز سی؟ او دو کیڑی نماز سی؟ او دو نماز محمدی سی۔ صلو کما رأیتمونی اصلی، امام بخاری نے نا ایک کتاب لکھی ہے جز الرفع یدین، او دی اندر امام بخاری نے بہت بڑا دعویٰ کیتا ہے۔ امام صاحب کی فرماندے نے لم یثبت عن احد من اصحاب النبی، فرمان لگے نبی دا کوئی صحابی ایسا نہیں جے نے رفع یدین نہ کیتا۔ امام بخاری نے دعویٰ کیتا ہے۔ میرے ویرو صلو کما رأیتمونی اصلی، اور نماز پڑھو جے میں میرے مصطفیٰ نو مردیاں بیکھی ہے، آؤ نا میرے بھائی، جو لڑ لگیاں سو تر گئیاں، جو لڑ لگیاں سو تر گئیاں، تے پار سلامت گئیاں، اس نگر جس جاتی پائی اور گناہگار نہ رہیاں، آؤ لوگو خریدو ٹکٹ، کھڑائے جہاز محمدی، پھر نہ کہنا خبر نہ ہوئی، سنو آواز محمدی، اور سیدھا رستہ سڑک محمدی، اور سیدھا رستہ سڑک محمدی، تے میں کی گل سناواں، اوے آ جاؤ رل جاؤ، اوے آ جاؤ رل جاؤ، قرآن حدیث تے رحمت ٹھنڈی شاواں، شہید اللہ تیری قبر نو منور فرمائے، آنکھیں کرنا حنفی شافی مالکی حنبلی، حنفی شافی مالکی حنبلی، چھوڑو سب عقیدے، آجا سڑک مدینے والی، آجا سڑک مدینے والی، تے آ دربار نبی دے، صلو کما
رأیتمونی اصلی وقت بھی پورا ہو چکی ہے ایتھوں بات اگے انشاءاللہ لے جاواں گے سلام پھیرن تک پھر اذکار سو نماز تو بعد انشاءاللہ تفصیل یہ ساری گفتگو ہوئے گی اللہ دی توفیق نال تویرو نماز اوہی نماز ہے صلو کما رأیتمونی یہ اصلی نماز اومے پڑھو یہ میں میرے مصطفیٰ نو پڑھ دیا ہویا بیکھیا وآخر دعوانا الحمدللہ